ادھر آیا بھائی صلی اللہ محمد والے محمد صلی اللہ محمد والے محمد ارے بھائیو بچیوں تھلے رام نال اس طرح لو اس طرح لو ادھر بھائی بھائی آ سب ادھر دیو یہ دیو بچے دیو رام نال رام نال رام نال رام نال رام نال تھلے تھلے رام نال سارے